سونے ہوں بس درود ہی پڑھی جاواں بس تواڈے تے درود ہی پڑھی جاواں تے آپ فرماندے نے سونے تو درود پڑھی جائے گا اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا میرا رب تیریاں پریشانیاں بھی دور کر چھڑے گا کنے فائدے ہو گئے پانڈ پہلا فائدہ درود پاک پڑھیں گا اللہ رحمتاں دا نزول کرے گا درود پاک پڑھیں گا اللہ گناہ معاف کرے گا درود پاک پڑھیں گا اللہ درجات بلند کرے گا درود پاک پڑھیں گا اللہ گناہاں نو معاف کر دے گا درود پاک پڑھیں گا اللہ تعالی پریشانیاں دور کر دے گا اللہ اکبر لو ایک اور حدیث سنیا دی امام ادا کرنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے چھواں فائدہ رحمت کائنات فرماندے نے آپ نے فرمایا جڑا بندہ صبح 10 مرتبہ میرے تے درود پاک پڑھ دے شام نو 10 مرتبہ میرے تے درود پاک پڑھ دے ادرکتہ شفاعتی یوم القیامہ میرے پیغمبر فرماتے نے قیامت والے دن میں اس خوش نصیب دیاں سفارشاں ضرور کراں گا ویر سونیا جتے کسے کم نہیں آنا اوتھے سونے محمد کم آنا ہے صلی اللہ علیہ وسلم اج پڑھیا کر رج رج کے درود پاک پڑھیا کر اللہ دی قسم قیامت والے دن ماپے چھڑ دین گے بہنا پرا چھڑ جان گے رشتے دار چھڑ جان گے سجن یار چھڑ جان گے تے جڑا بندہ دنیا تے میرے نبی تے درود پاک پڑھدا ہوئے گا میرے پیغمبر قیامت والے دنوں دے حق دے اندر سفارشاں کر دین گے آپ نے خود فرما دیتا ہے تے اج تو بعد اے سیرت النبی صلی اللہ علیہ وسلم 11 ربیع الاول بھی اس سیرت دی کانفرنس دا پیغام لے کے جانا ہے اج تو بعد صبح بھی 10 مرتبہ درود پاک پڑھنا ہے شام میں بھی 10 مرتبہ درود پاک پڑھنا ہے جدوں اسی درود پاک پڑھاں گے پھر کل قیامت دا دن گشر دے سجدے دے کر کے ساڈے پیر نے رب نو منا لینے دل کر دے قیامت والے دن میرا نبی سفارش کرے نعرہ تکبیر انجنی نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ رفت مصطفیٰ جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب دن خشر دے سجدے دے کر کے میرے پیر نے رب نو منا لینے دن خشر دے سجدے دے کر کے میرے پیر نے رب نو منا لینے ساڈے میں کے گناہگاراں سونے گھٹے کے سینے لا لینے دن گشر تے سجدے دے کر کے میرے پیر نے رب نو منا لینے جتے کل نبیاں نے نا کرنی میرے پیر نے اوتے ہاں کرنی جتے کل نبیاں نے نا کرنی اتھے رب دے سجنے نے کہاں کرنی کل نبیاں میرے آقا کل نبیاں میرے آقا کل نبیاں میرے مرشد اپنا سردار بنا لینے دن خشر دے سجدے دے کر کے میرے پیر نے رب نو منا لینے حاجی راشد صاحب بڑی محبت والا جملہ قاری عبدالمتین شہید صاحب تشریف فرماؤ محترم ہاشم رحیم صاحب مولانا دنان اسد صاحب بڑے پیار والا جملہ میں منیا جنت بہت سونی پر اس دن اسی تے عروج جوشی میں منیا جنت بہت سونی پر اس دن اسی تے عروج جوشی کنوسی بالکل نہیں چلے گی کھل کے محبت دادار کرنے آنے میں منیا جنت بہت سونی پر اس دن اسی تے عروج جوشی سن یارا میرے آقا نے سن یارا میرے مرشد نے جدوں تھے ڈیرا لال او سن یارا میرے مرشد نے جدوں تھے ڈیرا لال نہیں سمجھے دن سمجھاواں رب نے کرم دی چھان کرنی ہے تھک گئے ہو گو سبحان اللہ اچھی گو سبحان اللہ
رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم سونے ہاں کرنی ہے سر سجدے وچوں چک لے سونا سر سجدے وچوں چک لے پیارا سر سجدے وچوں چک لے مٹھڑا میں کوئی تینوں نہ کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جس دم آقا ہاں کرنی ہے میرے پیغمبر پتہ کی کہن کے درود پاک پڑھن والے مبارک ہوئے پہلے بخش دے اللہ امتی میرے اور پہلے بخش دے مولا امتی میرے اگلی گل میں تا کرنی ہے اگلی گل میں تا کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے آسمانہ تو آدھائے گی ڈرے گا سونے جڑا تیری من دارے سونے جڑا تیری من داریا پیارے جڑا تیری من داریا سونے جڑا تیری من داریا اساں جنت اس دینا کرنی ہے رب نے کرمی دی چھاں کرنی ہے اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ وملائکتہ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللہ میں قربان لو جو کرنا آخری گل کران تے بعد سمیٹا ختم کریے گل نبی پاک نے الصلوۃ والسلام تے درود پاک پڑھن دے فائدے میرے پیغمبر فرماندے نے دنیا تے رہ کے جتنا زیادہ میرے تے درود پاک پڑھو گے آپ فرماندے نے قیامت والے دن اتنا زیادہ میرے قریب ہوں گے اول الناس بی یوم القیامہ اکثرکم علی السلام آپ فرماندے نے جتنا زیادہ میرے تے درود پاک پڑھو گے اتنا زیادہ میرے قریب ہو گے ہن تسی کہو گے حضرت جی یہ تے درود پاک پڑھن والیاں دے فضائل بیان کیتے نے جڑے نہیں پڑھ دے انہاں دا انجام تے صدا کیے میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ میرے تے درود پاک پڑھنا بھول گیا وہ جنت دا رستہ بھول گیا یعنی جڑا درود دا منکر ہے نا وہ جنت دے اندر نہیں جا سکدا اوے سمانے دے رہن والے او فیصلہ آبادیو ایویں لوکاں غلط فہمیاں پائیاں نے وہابی درود نہیں پڑھ دے ہاں گاں بس فرق اتنا ہے اسی درود پڑھنے مسنون پڑھنے اپنے کولوں گھڑ دے نہیں اسی درود کوئی پڑھنے جڑا نبی پاک نے سانو دسیا ہے اسی پڑھنے اللہم صلی علی محمد والا آل محمد پڑھ کے وقا دے اللہم صلی علی محمد والا آل محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرمانے وہ بندہ بڑا بڑا کنجوس ہے وہ بندہ بڑا بڑا بخیل ہے جدے سامنے میرا نام لیا جاندے تے میرا ذکر سن کے درود پاک نہیں پڑھدا وہ بندہ کنجوس ہے تے کنجوس بندے دی صدا بڑی بھیانک ہے نبی پاک نے فرمایا درود پاک نہ پڑھن والا بندہ وہ جناب کنجوس ہے پھر میرے پیغمبر نے فرمایا بندہ ہلاک ہو گیا تباہ ہو گیا برباد ہو گیا جن نے میری ذات تے درود پاک نہ پڑھیا حضرات آئیے اے تے درود پاک دے فضائل تے نہ پڑھن والیاں دی کچھ صدا آئیے درود پاک دا ایک فائدہ آخری بیان کر کے بات کرنا ختم کرنا چاہنا عرب دے ایک بہت بڑے خطیب جنہ دا نام
ڈاکٹر سالے اللہ ہارٹ دے جناب پیشنٹ نے سرجری ہوئی نا اللہ اکبر کچھ جناب خون دل تے باقی رہ گیا انہاں ڈاکٹراں کیا ڈاکٹر صاحب تہاڈا دوبارہ آپریشن ہوئے گا تہاڈی دوبارہ سرجری ہوئے گی فرماندے نے پہلی مرتبہ جدوں میرا آپریشن ہویا تے میں ایڈا پریشان نہیں ہویا ڈر نہیں لگیا دوسری مرتبہ جدوں انہاں آپریشن دا کیا نا تے مینوں ڈر لگن لگ گیا میں بڑا پریشان سا میں بڑا کم زدہ سا اسی دوران لبنانی نرس میرے کو آئی آگے کہنے لگی ڈاکٹر سالے کیوں پریشان ہوندا پیا ہے کس وجہ تو پریشان ہوندا پیا ہے ڈاکٹر صاحب فرمان لگے میں سواب تے پریشان ہوں دوسرا آپریشن پتہ نہیں کامیاب ہوئے گا کہ نہیں لبنانی نرس کہنے لگی ڈاکٹر صاحب پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں سالے صلی اللہ محمد صلی اللہ محمد پریشان نہ گو بس نبی پاک دی ذات درود پاک پڑھ حضرت ڈاکٹر صاحب فرمان دینے میں درود پاک پڑھنا شروع کر دیتا ادھر ڈاکٹران دی میٹنگ بیٹھ گئی ہے یہ سوچن لگ گئے اور آپریشن کریے تے کیویں کریے اللہ اکبر آپریشن تھیٹر دے اندر لے جایا گیا غور کرے آجے توجہ کرے آجے میرا عقیدہ میرا ایمان اللہ دی قسمیں درود پاک پڑھن دے نال دکھ دور ہوندے نے درود پاک پڑھن دے نال پریشانیاں دور ہوندیاں نے درود پاک پڑھن دے نال بیماریاں دور ہوندیاں نے ڈاکٹر صاحب کہندے نے میں درود پاک پڑھی جا رہے ہاں پڑھی جا رہے ہاں پڑھی جا رہے ہاں پڑھی جا رہے ہاں اللہ اکبر تے جدوں ڈاکٹراں نے دوبارہ میرا جناب ٹیسٹ کیتا نا تے او جڑا خون دل تے نظر آ رہا سی اللہ نے درود پاک دی برکت دے نال دل تو ویسے ہی خون صاف کر دیتا ہے آپریشن دیاں ضرورت ہی نہیں پیاں وجہ کے آگے درود پاک دیاں برکتاں تے جاندا جاندا پیغام دیواں تے گل ختم کراں آو اج ذکر حبیب کریے بلندیاں تے اپنا نصیب کریے جنت نو جان لئیے راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں گاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آقا تے درود سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے آقا تے درود سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھے آپ درود تے بلاواں ٹل گئیاں پھر کو اونچی کو کھچ کے گو سجا کھا چکے گو پڑھے آپ درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں ایک باری پڑھ کے بتاؤ مکے غم خوشیاں گاراں مل گئیاں کملی والا آیا تے کملی والا آیا تے کملی والا آیا تے بہاراں مل گئیاں اور گل آئیے میں دل دے ہتھوں مجبوراں یاد کر ویلا اس یار غار دا اوے گوت سی صدیق دی تے مکھ سرکار یاد کر ویلا اس یار غار دا گوت سی صدیق دی تے مکھ سرکار دا رج کے دیدار لینے تھاواں مل گئیاں ایتے او صدیق اکبر غیر لوگو دیدی مغرت احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا روتی کا شرع و خاریو تھی سی جڑا نام صدیق تو سڑیا تاگر حقدار کا جنت دا وہ جنہیں لڑ صدیق دا پڑھیا جڑا حق نہیں منندہ خیدر نو وہ دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا جڑا رات عمر دا من کر گئے وہ بشر دین تے نہیں آیا صدیق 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 دا سچ مشکوک تا ود سچ زمین تے نہیں آیا وہ یاد کر ویلا
اس یارے بار دا گود سی صدیق دی تے مکھ سرکار دا رج کے دیدار لے تھاواں مل گئیاں رج کے دیدار لے تھاواں مل گئیاں کملی والا تے بغارا مل گئیاں زہرا رسول دی بیٹی اے شاہ صدیق دی بیٹی اے ورثہ کو بھردا اے اس گل تو منکر سڑدا اے وہ سڑ دے تے دباوے پہ تسی کھچ کے کو سبحان اللہ زہرا رسول دی بیٹی اے شاہ صدیق دی بیٹی اے ورثہ کو بھردا اے اس گل تو منکر سڑدا اے مومن دا سینہ ٹھردا اے آقا نوں دساں میں آقا دیاں زینب زہرا کلثوم رقیہ دا ایتھیاں پاک رسول دیاں ان پیغنا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دا اے اس گل تو منکر اس گل تو منکر اونچی اس گل تو منکر ذرا جرأت نال اس گل تو منکر ذرا حکمت نال اس گل تو منکر ذرا محبت نال اس گل تو منکر ان پتر زغرا تے حیدر دی نشانی اما عائشہ لوگو حسنین دی نانی اما عائشہ لوگو حسنین دی نانی حیرت بخدیجہ ڈاڈنا تو من عائشہ لوگنا حیرت بخدیجہ ڈاڈنا تو من عائشہ لوگنا اے روڑا سارا زردائے اس گل تو منکر اللہ تعالیٰ میرا تواڈا مل بیٹھنا قبول فرمائے اللہ آج دی اس بزم نو تھاڑے سارے واسطے نجات دا سبب جزاکم اللہ اللہ تعالیٰ جتنے بھی انتظامیہ دے احباب نے اللہ انہاں دی محنت قبول فرمائے جلسہ انشاءاللہ 27 ستمبر بروز ہفتہ 128 ٹھیٹھیاں دے اندر سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے جس دے اندر شیر اہل حدیث حضرت حافظ محمد یوسف پسروری صاحب اور خطیب نکتہ داں حضرت مولانا علامہ عبد المنان راسک صاحب اور عظیم سکالر حضرت پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب اور انشاءاللہ میں بھی حاضر ہوں گا 27 ستمبر بروز ہفتہ عشاء دی نماز تو بعد 128 ٹھیٹھیاں چنیوڑ دے اندر پروگرام ہو رہے ہیں ماشاءاللہ احسان قاری